لو میریو سنگیو تے بیلیو، کہ وی جیہڑا نا برسات دے اور بھادرے دی پہلی بارش جیہڑی ہے نا، چیک کرو نظارہ۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بھادرے دی پہلی بارش دا نظارے چیک کرو تسی۔ واہ میریا مولا۔ پیچھے ہو جاؤ۔ واہ میریا مولا، بارش چیک کرو مترو تسی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بابا جی، انج بارش وی ہوندی ہے نا، جیویں ثواب دا کم ہے۔ تکو لوکاں دے پرنالے، ایہہ تکو، ایہہ تکو تسی، بہت زور دی بارش ہو رہی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پہلاں میں کر لاں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو دونوں ہاتھوں سے سمیٹے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ کا آغاز ہو چکا ہے۔ تے مترو، اج بھادرے دی پہلی بارش سٹارٹ ہو گئی ہے، اتنی زوراں دی، تسی سوچ نہیں سکدے۔ بہت سپیڈ ہے۔ جے میں تہانوں، کیونکہ میرا موبائل سارا گلا ہو جانا، میں اگے پچھے نہیں ہو سکدا۔ موبائل نوں میں شیڈ تھلے رکھیا، چیک کر لو تسی، ایہدے تھلے میں رکھ کے ویڈیو بنا رہیا۔ تے بارش اور ہنیری اتنی تیز ہے، جنا تسی، جی، او یہ میں نے کیا کرنا؟ ایہہ تکو۔ میں تو ڈوب جاؤ گی۔ روحان تکو جی آ گیا۔ روحان۔ بچے وی انجوائے کر رہے جی، تک رہے۔ میرے موبائل تے پانی پینا سٹارٹ ہو گیا سنگیو جی۔ آواز تے تسی سن ہی رہے ہوگی مترو، بڑی تیز بارش ہے بابا جی، بڑی تیز بارش ہے۔ میں آنا جی ہر طرف جو ہے نا گہما گہمی دا دور ہویا، ہر طرف گہما گہمی دا دور ہے۔ بارش بڑی سپیڈاں تے آ گئی ہے۔ اللہ پاک کرم فرمائے، رحم فرمائے تے اللہ پاک رحمت والی بارش برسائے۔ تے بہت تیز بارش ہے تے کس وقتاں دی مسلسل لگی ہے، میں کہاں کم سے کم گھنٹہ ہو گیا نا مسلسل جیہڑی ہے نا جی لگی ہے کہ وی سپیڈو سپیڈ، سپیڈو سپیڈ، سپیڈو سپیڈ۔ بابا جی، اوہ ساڈی گلی چ پانی کدے نہیں کھلوتا، میں تہانوں دکھا نہ سکدا، کیونکہ اوتھے جیہڑا نا میرا موبائل گلا ہو جانا سارا۔ ساڈی ادھی گلی وچ پانی کھلو ہے۔ ایہہ تکو نا ایہناں دے کم۔ او جی کرو۔ اوئے ہوئے ہوئے ہوئے، بہت تیز آواز، موبائل گلا ہو جائے گا۔ باقی ویڈیو تے نال رہو، مزہ آئے گا، لو you ہو گیا۔ A few moments later. میں لے کے آ گیا چوچے دی۔ چوچا جی، کے کر رہے ہو؟ چوچے نوں کرو آزاد، تھوڑا جیہا پھر ٹر لوے بارش چ۔ انجوائے کر، موج مستی کر۔ بارش لگ گئی ہے، موج مستی کر مترا۔ کبوتر وی بیٹھے جے اج۔ اج کوئی وی باہر نہیں پیا جاندا، اج کوئی وی باہر نہیں پیا جاندا نا، بارش ہی اتنی تیز ہے۔ کیا بات ہے، کیا بات ہے جی، سبحان اللہ، واہ میریا مولا۔ انی تیز بارش، ٹھنڈکاں، ٹھنڈکاں بابا جی، ٹھنڈکاں جنوں سمجھدے ہو نا، اوہ والا موسم آ گیا۔ تہانوں ایتھے سائیڈ توں وی دکھانا نا، سمجھیا کرو۔ ایہہ ماموں پاکستانی آ گیا۔ تھوڑی جیہی سپیڈ گھٹی سی ہن۔ آہو، تھوڑی جیہی سپیڈ گھٹی سی بابا جی۔ ایہہ تے بڑی تیز بارش سی۔ تھوڑی جیہی سپیڈ گھٹی ہے۔ ایہہ تکو، ایہہ تکو سنگیو۔ ایہہ نہ آکھیو ماموں پاکستانی نے سانوں بارش دے نظارے نہیں تکائے۔ ماموں پاکستانی نے تہانوں سارے نظارے تکاندا ہے۔ پانی پتہ نہیں کتھوں پیا آندا، اپروں آ رہیا، شیڈ اپروں، شیڈ اپروں پانی آ رہیا بڑا زور دا۔ ایہہ تکو، واہ، کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ طوطیو، انجوائے کرو، انجوائے، انجوائے کرو تسی وی اس بارش دے موسم وچ۔ بڑی زوراں دی بارش ہے ماشاءاللہ۔ ہن تھوڑا زور ٹٹیا جے، مطلب لگی ہے جی اونجی سپیڈ چ، بس اگے زور سی نا، اوہ چیز نہیں، تھوڑا زور ٹٹ گیا ایہدا۔ جیہڑا تہانوں تھلے دکھایا نا، اوہ زور تھوڑا ٹٹ گیا ایہدا۔ تے ماشاءاللہ بڑی بارش ہو رہی اے سنگیو۔ ایہہ ہے کہ ہن جیہڑی بھادرے دی بارش دا سٹارٹ ہو گیا، تے جس حساب نال ہوئی اے نا، ہن پکھیاں دیاں ہواواں ٹھنڈیاں ہو جان گیاں۔ بہترین، امید کرنا انشاءاللہ، انشاءاللہ اللہ پاک خیر کرے۔ تے ساڈے جہلم دا موسم بڑا بہترین ہو گیا جی۔ ہر پاسے بارشاں ہو رہیاں سن، ساڈے جہلم چ نہیں سن ہو رہیاں۔ تکو کبوتر آئے جی انجوائے کرن، بارش چ نہائی نہائی کرن آون، دل کردا نہیں نا، دل کردا نہیں۔ آیا، آیا، آیا۔ تے ٹھیک اے سنگیو، باقی تسی ویڈیو دے نال رہو، انشاءاللہ اپڈیٹ تہانوں دینے آں نال نال ساری۔ A few moments later. لو میریو مترو، اج پک رہیا جے دستی دا گوشت۔ آئے ہائے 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 ہائے۔ اج پکاواں گے چنیاں دی دال تے دستی دا گوشت۔ ایہدا اپنا ہی مزہ جے۔ مینوں دسیو کینوں کینوں پسند اے۔ تے فی الوقت ہن اس ٹائم سرکار فرائی انڈے تے نال پراٹھا، کیونکہ موسم بڑا خوشگوار اے بارش آلا۔ اتنی بارش ہوئی اے، ہن سردی شروع ہو گئی جے، تہانوں میں دس چھوڑاں جے۔ ہن سردی دا ہو گیا جے سٹارٹ VIP قسم دا۔ ہن زیادہ نہیں تے پکھیاں دیاں ہواواں ٹھنڈیاں ہو جاسن، کیونکہ بھادرے دی پہلی بارش سٹارٹ ہو گئی اے۔ تے جے کوئی تقریباً 10 کو دن بعد مزید اک بارش ہور ہو گئی تے فیر تے سونے تے سہاگا جے نا، فیر تے میں نا جی کیا بات اے۔ تے اس توں بعد جے فیر بھادرے دے اینڈ تے اک بارش ہو گئی نا، صحیح سانجھ ہوئی اے، تے فیر تے تسی پچھو کہ نویں مہینے وچ ہی سردی سٹارٹ، نویں چ ہی سردی، رضائیاں کمبل کڈھ لو، دھپاں شپاں لوا لو، تیاریاں کر لو، فیر نہ آکھیو ماموں پاکستانی نے دسیا نہیں سی اے۔ تے تسی سارا پلان کر لو۔ تے ایدھر تکو، وڈے دیچکے وچ بابا جی دودھ پتی، ایدھر توا گرم اے، آہدا لیاؤ پراٹھے تے سٹو میرے اوپر۔ بابا جی انجوائے کر رہے آں اسی موسم نوں، اج انجوائے کر رہے آں، چل آؤٹ کر رہے آں اسی اج۔ تے میرا روحان تے تہانوں پتہ ہی نہیں کتھے اے۔ تکو روحان، ایہہ میرا سوہنا پتر، بڑا شرارتی پتر جے میرا ایہہ۔ ایہہ تے تہانوں پتہ ہی نہیں نا، جنا شرارتی اے نا۔ بابا جی تکیا کس طرح تکدا وا۔ بہت شرارتی اے نا، بہت شرارتی اے۔ تھوڑا بہتا تاں ہووے نا، میں آکھاں چلو ٹھیک اے۔ تے اک اوہ اندر بیٹھیا اے، تہانوں دکھانا۔ ایہہ تکو، اس بھائی نوں سویرے سویرے جیہڑا نا موبائل چاہیدا ہوندا اے۔ کہندا اے، "مجھے موبائل دے دو نا، مجھے موبائل دے دو نا۔" بس آہدا میں ہوواں اور موبائل ہووے، ہور کوئی شے نہ ہووے۔ تے باقی سنگیو، انشاءاللہ تعالیٰ ہن اسی کر لئیے ناشتے نوشتے، تے اللہ پاک خیر کرے۔ موسم تہانوں جہلم دا تکایا، جیہڑا آندا سی کہندا سی دینے وی بارش ہوندی اے، سوہاوے وی بارش ہوندی اے، پنڈی بارش پئی ہوندی اے، اسلام آباد بارش پئی ہوندی اے، لاہور وی بارش ہوندی اے، گوجرانوالے بارش پئی ہوندی اے، فیصل آباد بارش پئی ہوندی اے۔ ساڈے جہلم چ بارش کوئی نہیں پئی ہوندی۔ تے اللہ پاک نے پر کرم کیتا اے۔ اللہ نے آکھیا، "لے فیر تسی آکھدے ہو نا جہلم چ بارش نہیں ہوندی تے لوو فیر۔" تے بارش وی فیر رب نے انج کیتی اے کہ جنج میں نا برسنے دا حق ہوندا اے۔ بڑا مزہ آیا اے۔ تے ایدھر جناب عالی تہانوں دکھانا میں، ایہہ تکو پراٹھا چڑھ گیا جی اوپر، بابا جی VIP قسم دا۔ ایدھر بالا آ گیا جی۔ ہائے ہائے ہائے، دودھ پتیاں، دودھ پتیاں، ہستا ہستا دودھ پتیاں۔ تے باقی ایہہ نہ ہووے روٹی سڑ جائے کدھرے۔ او او او، تک لو، اک ہتھ نال ویڈیو بنا رہے آں، اک ہتھ نال پراٹھے بنا رہے آں، کوئی خالہ جی دا کار نہیں اے۔ تے گھیو اساں شروع کرتا جی ایوا، بڑا اچھا گھیو اے، حبیب ڈالڈا نوں وی پچھے سٹدا جی ایوا، ایوا بہت اچھا گھیو اے، VIP قسم دا۔ تے جناب عالی کہ جیہڑا نا تسی وی استعمال کر کے چیک کرو، تہانوں پسند آئے گا جی۔ لو you ہو گیا، باقی دعاواں یاد رکھو، ملنے آں ہن تہانوں بریک توں بعد دکان تے۔ اوکے کرو۔ Many hours later. لو ہاں میریو مترو، بارشاں ہو گئیاں جے بند، موسم تکو کتنا بہترین ہو گیا اے۔ روڈاں گئیاں جے سک، ہر شے ہو گیا پرفیکٹ ٹائمنگ تے۔ تے میں کہیا سنگیاں نوں کیوں نہ دکھائیے۔ تے ایہہ بٹ صاحب بیٹھے جے، نوحے سندے نیں پئے، نوحے سمجھدے نا جیہڑے شیعیاں دے ماتم کردے، اوہ سن رہے جے بہہ کے۔ ایہہ کناں ٹوٹیاں لائیاں سی، منہ ایدھر کریں۔ ایہہ تکو، ٹوٹیاں دوواں سائیڈاں تے لائیاں سی۔ تے ایدھر تکو، ایدھر ساڈے بٹ صاحب بیٹھے نیں تے ایہہ اپنے ٹک ٹاک تکدے نیں پئے، سمجھ لگی جے، مول بھخائے آ نیں۔ تے اوہ بھائی ہونی جیہڑا جے اوہ گانا، سوری، نوحے سندے جے پئے۔ تے میں اسی کیوں نہ اپنے متراں نوں دسیے، موسم بڑا ودھیا ہو گیا اے۔ پر جیہڑا جے نا کم اک ہی جیہڑا نا اوہ غلط ایہہ ہویا اے کہ بھئی اتنی بارش ہوئی اے، تساں نے وقوعہ دیکھ ہی لیا سارا۔ اتنی بارش ہوئی اے، اتنی بارش ہوئی اے، اتنی بارش ہوئی اے، جیہنوں کہندے نا ہیوی رین، اوہ ہوئی اے۔ تے پر جیہڑا جی نا اس توں بعد، رکنے توں بعد بس فیر دوبارہ شروع ہو گئی اے۔ ایہہ کوئی سمجھ نئیں آندی۔ اس نوں کہندے نیں ساون اور بھادرے، کہ وی جیہڑا نا ایہدے وچ بارش ہوئے گی تے وقتی موسم ٹھیک ہوئے گا۔ جیوں ہی رکدی جاندی اے نا بارش، تے اس توں بعد نال ہی جیہڑا نا دوبارہ فیر کہندے نیں حبس ہو جاندی اے۔ تک لو، میں سچ بول رہیا، تک لو، اے سی چل رہیا جے۔ فیر نئیں تساں کہنا کہ ماموں پاکستانی جھوٹ پیا ماردا۔ میں گلاں جیہڑیاں کرنا، صحیح کرنا۔ اے سی چلدا پیا، ایسے واسطے چلدا پیا تاں ہی کہ وی جیہڑا نا اوہ کی کہندے نیں اوہنوں وی حبس ہوئی اے۔ تے امید کرنا کہ تہانوں ساڈی اج دی اس بارش دی ویڈیو پسند آئی ہووے گی۔ اسی خوب انجوائے کیتا اے، چل کیتا اے، تے امید کرنا کہ تساں نے وی انجوائے کیتا ہوئے گا۔ تے جے ویڈیو پسند اے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ اس نوں شیئر کرو تے وائرل کر دیو اس نوں، اج ویڈیو نوں۔ تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے آں اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا مترو، سنگیو، تے بہت انجوائے کیتا اے۔ تک لو دودھ پتیاں وی چلیاں۔ ایہہ تہانوں اسی تکا نہ سکیا۔ تک لو، ایہہ کیچپاں پئیاں جے، چپس شپس وی کھادے، نال بسکٹ وی کھادے، نال دودھ پتیاں چلیاں، بہترین جیہیاں وی آئی پی قسم دیاں۔ تے بڑا ماحول رہیا وے، پر جیہڑا نا اسی تہانوں نہ صرف دس سکے۔ تے انشاءاللہ تعالیٰ فیر اگلی ویڈیو چ تہانوں جیہڑا نا انشاءاللہ کل سچی اہم ولاگ اک ہور بنے گا، بڑا وی آئی پی جیہا۔ کل جیہڑے نا قیصر عباس صاحب جیہڑے یو کے توں آئے 20 سال بعد، کل اوہناں دی روانگی اے، کل اوہ واپس جا رہے نیں۔ تے کل انشاءاللہ اوہناں نوں وچ لیاواں گے تے اوہناں دا الوداعی ولاگ انشاءاللہ بناواں گے۔ تے ویڈیو دے نال جڑے رہو، بڑا مزہ آئے گا، لو you ہوئے گا۔